مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم بانیان صف اعداد جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مومنین مومنات سادات عظام مرحومین واسطے ملت شہداء واسطے مرحومین ذاکرین مومنین علماء حقہ واسطے تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو جا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین قل هو اللہ دعائے مالک ذکر پاک دا صدقہ علی اکبر دی جوانی دا صدقہ قاسم دے سیران دا صدقہ علی اصغر دی تست دا صدقہ کربلا دے غریب دے اوکھے لہن دا صدقہ کائنات دی سب تو وڈی پردیدار دے برکے دا صدقہ مالک ذکر دے وارث امام دا ظہور فرما اس گرمی چ بہ ونجنا یقیناً بہت بڑی عبادت ہے پر یہ بھی سچی گال ہے بانیان دا مقصد بھی تے عزاداران دا مقصد بھی ذکر چاون تے ذکر کراون دا ہوندا دعا ہے تے ڈٹے والے او دعا میں او منگی ہے جڑی منگنا ہر مومن تے واجب ہے
بلکہ صرف واجب نہیں اوجب ہے تے ایک دعا چادھارانا ہر دعا دی قبولیت تے مومنہ دے دکھ مکنے ہی ہوئے لہن جدہ وارث دا ظہور ہے کھلے دل نال آمین کو مالک سارے امام دا ظہور فرما ہی قابل بنا گناہگار ہیں پر سارے ترہم فرمائی قابل بنا اساں زیارت تو مشرف ہو سنے عزاداران دا پاک صفحے عزاد ٹرایا اپنی بارگاہ منظور فرما مالک جتنے قدم چاہ کے ذکری چین ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما مالک صغیرہ کبیرہ گناہ معاف فرما پریشانیاں دور فرما ایک مومن بیمار پریشان ہے دعا دی میں لئی انہیں لکھ کے یہ ذکری وسیلہ ہے مالک کربلا آلندہ صدقہ پریشانی دور فرما بیماروں کو شفا کلی عطا فرما اون بیمار دا صدقہ جڑا غیرت دا مریض سید سجاد دا صدقہ جملہ بیمار مومنین کو شفا عطا فرما بے اولادوں کو نرینہ اولاد عطا فرما جنہ کو لکھتے نہیں زندگی دراز فرما نیک بنا نمازی بنا ماتمی بنا ماں پیو دا فرما بردار بنا حسین بادشاہ دا عزادار بنا مالک بیٹیاں دے نصیب نیک فرما مالک کہیں کو رزق دی کمی ہے اپنے خزانے چو وسیع رزق عطا فرما اتنا دے ہر عزادار کو جو کہیں کل منگنا نہ پوے عزاداری نصیب فرما ہر سال 14 دی دواری نصیب فرما مالک ساکو شرک تو بچا غیبت تو بچا حسد تو بچا واجبات جڑے ساڑے ذمہ لینی 14 دی عزت دے صدقے ادا کرن دی توفیق عطا فرما ساریاں دعاواں کو شرف قبولیت عطا فرما ساڑے مرحومین دے درجات بلند فرما ذکر دا ثواب بانیان دے جتنے مرحومین ٹر گئے ہیں انہاں دے روح کو پہنچا مالک باقی جتنی دعاواں عزادار دل اچ رکھ کے ہیں ہر مومن دیاں نیک دعاواں قبول فرما مالک جڑی پہلی دعا وہی آخری دعا ایسال ثواب واسطے ذکر کرایا گئے سید غلام بادشاہ وال سید حیدر علی شاہ انہاں دی اہلیہ جتنے ای خانوادے دے مرحومین ٹر گئے مالک درجات بلند فرما مالک اتنیاں دعاواں منگیاں سے انہاں چو کوئی ہی قبول کرنی ہے اپنی ذات دا واسطہ ہی ساڑی یہ دعا قبول فرما ساڑے امام دا ظہور فرما اللہم صلی اللہ گرمی ہے تھکی گئے وہ مجلس آخری مرحلی داخل پڑس تساں بے شک پہلے ہی آکھاں باہنی بڑی عبادت تے خلوص والے عزادار ہوندن جڑے اس ویلے گھران دے امن چھوڑ کے ذکر اچ باندن تے میں بھی خلوص نالی پڑساں ان ساریاں دعاواں دی قبولیت واسطے خیرو مڈمالا لیو ہکا خلوص والی صلوات پڑھو تے میں ذکر شروع اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہیں میرا امام مومن منافق دی پہچان
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بشمار الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین صلوات روضہ امام رضا بادشاہ یاد آوے اتنی سونی صلوات پڑھو سید ثقلین یا شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد صلوات أذاورب بالسيفين تعين بالمهين ضربة ولي في يوم الخندق أفضل من بعودة ثقلين وولد سبتين الحسن والحسين نعرہ حیدری یا علی الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلات المخدومات المحرومات المراس ابیہا سیدات النساء العالمین پڑھ جا پیاں عباس تے چپدا جوڑ نہیں کیونکہ ایک بھیرا بعد اچ پڑھنے انہاں دے آون تک ہی دکھ پڑھنے تو سونے انداز نال تساں عباس دی چپ سنی تو میں چاہنا میں بھی ان دے دکھ پڑھا جن دے آسرے تے او ٹری جا کو ٹرن دی ڈاہ نہیں سمجھو چاہ کیونکہ جڑا آدھار حسین نے میں آدھار آنا ہوں دے دل ہی حسین تو جڑا اتھا حسین دی قبر رکھ دے میں حسین دی فوج دے جرنیل دے دکھ پڑھنے
اندے واسطے پہلا بند ہی کافی ہے، عباس تے چپ دا جوڑ نہیں، پردہ پیا عباس تے چپ دا جوڑ نہیں، کیتی چپ عباس ضرور ہے، نہیں لڑیا مان غریب دا، کیوں جو غازی ہا مجبور، نوکر نہیں لڑیا مان شریفاں دا، کیوں جو غازی ہا مجبور۔ عباس دی چپ سنی ہوئے، سونے انداز دے نال علی احمد پڑھ گئی ہے، سارا واسطے پیا پڑھنا، شیعہ سنی دا مشترکہ مجمع، حسین دے منن واسطے بندے کو شیعہ ہون لازم نہیں، انسان ہون لازم نہیں، جتنے آئے بیٹھے ہو سارے حسینی ہو، چپ جو کیتی ایسا ہے دا حق ادا کرتا تے کو ڈسنا چاہنا ہی، چپ دا نقصان کیا ہویا، ٹھٹے آلے غازی دی قسم لتھا چویٹ برکا، ایندی چپ دے وچ وہ تھئیے زخمی ہر مستور ہے، ایندی چپ دے وچ پاگل رسیاں کر گئی بازار، امیر ہے جندے منہ چو ہے نہیں، بلاؤ نے بھائی شالا غازی دے صدقے دنیا دے کہیں غم میں کدہ نہ روئے، علماء دے صدقے اے عزاداری اے ذکر تڑیاں نسلیں جاری رہا، مولا تو کو کہندہ محتاج نہ کرے، بڑی اوکھی اجازت ملی ہے عباس کو، میں مجلس شروع کر چھوڑی، ہون کوئی بات ہی چاہیا ہوں دا اپنا نصیب، تُساں جتنے بیٹھے ہو میری سین کو منظور ہویا، تے وہ بی اثر چا دیتا تا ہر منہ چوہائی نکل سی تے ہر آنکھ دا وضو بھی ہو سی، بڑی اوکھی اجازت ملی کربلا دے میدان اچ عباس کو، کیوں بھئی تھک گئے، تیری تس عباس تو زیادہ ہے، جڑا دریات سے ون کے بھی پانی کو ہاتھی جائیں نہیں لایا، میں ہوں عباس تے دکھ پیا پڑھنا، چپ کر کے جڑے بیٹھے ہو سوکھی ملی، بولو سوکھی ملی، دل تے ہاتھ رکھ کے دسا عباس چاندہ کربلا دے میدان وچ میں زندہ ہوواں تے اکبر کو برچھی لگ ونجے، کیا عباس چاندہ
میں اکھی نال لیدا کھڑا ہواں تے حسین دے مہمان مارے ون رکھ علماء دے سر تے قرآن پڑھ تاریخ 10 محرم کو علی اکبر دی اذان تو بعد حسین بادشاہ کول پہلی اجازت منگی بھی عباس تے ہکا گال کیتی اس سجن نمرا ہک حملے دی اجازت گھنڈے صرف اے 9 لاکھ نہیں پوری کائنات جو تیرے بابے دا ہک دشمنی بچ ونجے میں ام البنین دا پتر کی پر مقدمین پڑھتے رہنے ہیں جدن عباس اجازت منگن آویا نا حسین عباس تو دیدھا نہیں کنڈ کر ویندا تو رو رو کے آکھے نا تو جو ویندے تو اے میری بھینی دی عباس تو میری بھینی دا ہے آس تو ہے انہاں دے پردے دا نگران انہاں یتیماں دی آس تیرے چھے نالے تو میری فوج دا صرف سپاہی نہیں تو ہے میری فوج دا جرنیل میں امام ہاں میں آوان آلے وقت کو جاننا کو جرسا تا میری بھینی دے مان راہن لے عباس تو جیندہ ہے تئیں کربلا چ جنگ جنگ ہے میں کو تیری قسم ہے جدہ تو لہ ویسے جنگ مک ویسی کوئی میریاں بھینی دے بھرکے لٹے سی ہے کرو نا توڑے وسی کوئی میری بیوہ دھی دا ڈاج لٹے سی کوئی میری معصومہ دے در لہے سی چپ کر کے پچھاں والا بننے اس تو زیادہ میں عباس دی غربت دی کیڑی سطر پڑھا تے تو حیدہ حق ادا کریں واری واری جوان مریندے رہے عباس چپ کر کے دے دھرے آئین ڈاویں دے دوپار لتھن عباس دا گزر اپنے خیمہ دے نالو ہوئے اپنے خیمہ کل گزر دے ہوئے عباس سکے جیاں گل سنی عباس کو زندگی دیاں سوچاں بھول عقیدہ ہر بندے دا اپنا ہوندہ ہے تے ہر بندے کو اپنا عقیدہ قبول ہوئے میں تفریق دی گال کدھا ممبر تے کیتی بھی نہیں پر عقیدہ اپنا رکھ دا کہیں کو قبول ہوئے تے بھامیں کدھا نہ ہوئے عباس کوئی عام نہیں جڑے عباس کو عام سمجھیں دیں میں انہاں کو پیارے سینا اے وی علی دا پترے آج ہنہ وچ جڑے آدھن جو عباس معصوم ہی نہیں اے علی دا پترے وقت جلالیاں آلے تو حسین کو معصوم آدھیں اے حسین دی مانے اے علی دا علی پترے وطکاری قرآن حافظ قرآن مفتی عالم معجز نمائے کتنے معجزے ہیں جڑے اکھی نال تساں لوگاں ڈٹھے ہو سن عباس دے یہ عام بندے دا کام تے نہیں وط باب الحوائج
وات حسین دی فوج دا جرنیل جیڑا میڈا عقیدہ نا، میڈے عقیدے صرف امام تے نبی نہیں، باقی میرے مطابق امامت تے نبوت والیاں تمام تر صفتاں عباس وچ موجود پنڈی بٹیاں دے گردو نوال او دسن دی گل ایڈی بلند سوچ رکھن والا عباس آخر وہ گال کیڑی ہے جو ایڈے بہادر کو زندگی بھول گئی ہے؟ سن سنگو تو گال میں سنے نا، او گال اے ہے عباس دی زوجہ فضل دی ماں، فضل دے ہتھیں تلوار دے کے آدھی ہونے میدان ون کہیں دشمن کو لی نجف درا پوچھنا پوی پوچھا اساں ہون اتھا رہن دے قابل نہیں۔ شالا معاشری چوک نہ بنے جنہ سمجھ کے ہے کہ قدم اتھیں رک گئے، جن ویندہ پیا ہا نہیں گیا، اپنے خیمہ چاہ کے ڈٹھے فضل میدان ونجن دی تیاری پیا کریں دہا، فرمائنہ میرا پتر ماد دا حکم مننے ضرور مننے، ماوان دا حکم منن اولاد تے اوجب پر میں بھی تو تیرا پیو ہاں، ہیک لالا کھڑوان تیری موجودگی دے وچ تیری ماں کول پوچھ دا گھنا او میری زندگی چ نجف دے راہ کیوں پوچھ دا؟ یہ جی میں جھک دو پانی آندے کو لا کے ادب دا سر جھکا کے آدھئے پہلے یقین دہانی کرا جیندہ ہیں۔ عباس آدھے فضل دی ماں جینا تا تجھی سنی ہے، جینا تا میں ٹور کے آیا، جینا تا میں تیرے نال بلندہ کھڑا، آدھئے میرا سردار منیندیاں بولن چلن سنن زندگی دی علامت تے، پر جیڑے عباس تو میں واقف ہاں او چھیویں دی دیگر دا مر گئی۔ عباس آدھے او کیویں آج دے پورے ڈین چو جاندے مو چو ہے نہیں نکلی دعوت پیا دینا، آدھے تو مفتی آدم علی دا علی پتریں میڈا ایک مسئلہ درپیش حل کر۔ عباس آدھے کیڑا؟ آدھے میرا سردار میں کو دسا ایک کائنات دیاں جتنیاں زمینن انہاں زمینہ دے وچو جتنا پانی آج گزردہ پیئے تے قیامت تک گزر سی، یہ پانی کہندی ملکیت ہے، سمجھتا میری مجلس تھیں مک دیئے۔ عباس آدھے کائنات دا کل پانی میرے مرشد حسین دی ماں دی ملکیت ہے، سار دی چادر لہا کے قدمہ تیرا کیا دیئے ہون میں کو ڈسا تسیاں کہندیاں دھیاں امیر ہے جندے منہ چو ہے نہیں، میں کیویں مننا تو جینا ہے؟ عباس جیندہ ہوئے تے دریاوان دے مالک دیاں دھیاں واندھے دریا دے کنارے تے چار دیہانا دیاں تسیاں فضل کتام بھیجن اے جو کہیں دشمن کل پوچھا سی نجف وانی کے تیرے بابے دی قبر تے آکساں عباس وی جیندہ تے دھیاں تسیاں بیٹھا۔ عباس آدھے زخم نہ دکھا میں مجبور ہاں، میں عمر دا پابند ہاں، میں کو اکبر دا بابا اجازت نہیں دے گا۔ آخر و درد کیوں جیاں ڈٹھئی جو نجف دے راہ پوچھنے پائے نہیں، آدھی میرا سردار تو
اپنے مرشد دے نال رہی ہیں، میں ہی خیمہ چ بیٹھی ہوں، مان جو ہر کہیں کو تیرتے ہیں، نجف دے رات تاں پوچھ دیاں جیندہ نوکر سروین ہے نا، تیرے اون سردار حسین دی لاڈلی تھی، این آجال نیند این ہک پارچ ہک دفعہ نہیں 12 دفعہ آکے پوچھے سے چاچی میڈا چاچا نہیں آیا، خالی پیالہ چاہیے ودی 11 دفعہ آندھی رہی، میں ہی رسیں دی رہی آجا نہیں آیا، جڑا 12ویں دفعہ آئی ہے نا، عباس میں انہیں اکھاں چکھاں نیم پاسن دے، میں بہانہ تلاش کیتے، کہیں ایج ہے کامی چو رجھ ونجا آپے لگی ونے، عباس میں اللہ دا قرآن چاہ کے پڑھنا شروع کیتے، تے یہ کتاب دی قسم ہے، میں سوچا ہی جو بالے چوکھا کھڑسی، ہونے لگی ویسی، میں 12 سپارے پڑھ دی رہی ہاں، وہ چپ کر کے سن دی، جڑا میں 13واں سپارہ پڑھنے لگی ہاں، میرے نال نہیں بولی، آسمان تو دیکھ کیا دیئے، سچا دھین غریب کوئی نہ، ہون رنے ہو جی میں روان دا حق بندہ، میرا اللہ سچا دھین غریب کوئی نہ ہوئے، حسین دی دھی دے وین میں کو نہیں باہن لیں دے، تاریخہ دیا یہ گلہ ہوندیاں پہیاں ہیں، یا جناب سیدہ معصومہ خیمہ دے بیر کھڑ کے واتو و حقہ لیتی، چاچی اجن بھی نہیں آیا، مشترکہ مجمع شیعی بیٹھے ہو سنی بیٹھے ہو، میں عباس دی وفا سناونا چاہنا، زمانے کو دسنا چاہنا، آج این علم دا احترام اتنا کیوں ہوں بے، کیونکہ علم آلے دی وفا اتنی ہے، میں کو تسا نساو جڑی بہ رہی کھڑی ہے، یہ رشتے چکون ہے، بھتریجی ہے، بھتریجیاں ہوندیاں دھیاں، دھی ہے نا، اچھا 4 سالان دی ہے، آپ 34 سالان دے، تیری وفات تو زندگی قربان کران، باوضو کھنا، حسین دی قبر تے ہاتھ رکھ کے پیادا، 4 سالان دی بھتریجی بہر کھڑ کے آکھے، میرا چاچا نہیں آیا، ٹھٹے خیروں مٹ مارا لے، 34 سالان دا چاچا سر جھکا کے آدھے، نوکر دیر دی معافی، شالا دنیا دے کہیں گا میں چل رہا ہوں، نوکر آؤں، نوکر سخی پیو دی بھی، نوکر دیر دی معافی منگا، آدھی چاچا نوکری سرداری آلے دعوے ختم، آج گلہ دے مانئی کھڑیاں، پانی اوہل گھنا سے، جڑا میڈا اصغر تسا مرویس، عباس آدھے تے کو کیا لگتا ہے، میں کو زندگی نال پیارے، سردار دی دی زندگی میں کوہلے دی چنگی نہیں لگ دی، جیڑے ویلے دے میرے مسلان دے بھج دے گھوڑے تو لہ گئے، میں امر دا پابندہ، تیرا بابا اجازت نہیں لینا، عباس آدھے باپ دی دامن تو پیون، تیرا بابا میں کو ٹورے، ٹردہ دیکھ کے روے نہیں، ایک گھن مشک، کوئی ہے جڑا وفا سن کے ہے کرے سی، عباس آدھے تو مشک پوا،
میں نوکر ہو کے تیرے نال وعدہ کرنا، پانی آیا تا میں آساں، نہیں تو ہون تک ہر دی لاش خیمے آئیے تیرے مشکی دی لاش۔ حسین دی دیا دیا چاچا مشک میں پواں، آغا نسیم صاحب دے لاؤس مولا درجات بلند کرنے، ذاکر لگئی ونجن، پڑھن والے لگئی ونجن، یہ لفظ وقت یاد رہے میں میرا بزرگ پڑھدا رہندا جڑا معصومہ دی مشک میں پواں، عباس آدھے میں ماشکی جو تیڈا۔ اچھا چاچا کیویں پواں؟ تو اپنا قد دیکھ، کوئی چھوٹا قد ہے عباس دا؟ بولو۔ تاریخ آتی ہے 2 رکاباں والے گھوڑے تے چڑھ دا، بلند ترین قد عباس دا۔ یہ جو آج اچھے اچھے علم لیندے ہو، بات درد ہیو کھا گئی ہے، اتنا دل لکھے تو معاف چکر ہے۔ کربلا دے 72 شہیداں چو قد بھی وڈا عباس دا، مارا اتنا ہانے قبر اصغر کو لی چھوڑ۔ صرف بازو نہیں، اے ذاکرین تو آدھے ڈار تم مکمل پڑھ دی نہیں، میں ہی سارا سنائی نہ سنگداج والا دار دا دل نازک ہوندہ ہے۔ صرف بازو نہیں با اشارہ دینا جڑے سمجھ سنگدے ہو، یہ 9 لاکھ کٹھائی عباس دی وجہ تو ہویا ہا، تے 9 لاکھ دے 9 لاکھ مارا اتنا ہا، صرف بازو نہیں ایویں تقسیم ہے جی میں حسن دا قاسم۔ اتنا میں آدھرانا قاسم دے ٹکڑے لبتا پائے، عباس حسین کو مکمل لبھائی ہوئے۔ اچھا وقت وفات تے پردہ کھنا تو ملک جی 170 وفات ہی پڑھنا، جو وفات کتنی ہے ہر پڑھا نالا پڑھ دے تُساں سن دے ہو، جڑے دوار ہیں نو زیارت ہی کر رہے ہیں، آج تک وہ مقام مل دے جتنا بازو کلم ہوئے، دعائیں بازو آندہ، دعائیں مولا چولن دا دوار بنا بھی۔ پر میں کو دکھا کہیں تاریخ اچھ اے بازوں کی تھائیں دفن ہوئے، دکھا کہیں تاریخ اچھ اے بھی میں دے عقیدے دے لفظن کہیں کو تکلیف ہوئے تب ہمیں لکھ دفع ہوئے، میں سیاہ ذاکر رہا میرا دل آتا ہے اے بازو ای واسطے دفن نہیں جو حسین دی ماں انہا کو زمین تے آوانی نہیں دی۔ میں آدھا رانا دکھے پاسے آلی آج بھی حتاں تے چاہیوتی ہے، اللہ دی عدالتی جی چاہ کے ویسی تے بوسے دے دے کہ یہ ہکا گال کریں دیئے، یہ ہاتھیں نا جڑے میری دھی دے برکے دے دامے نائن۔ عباس ماں ہو کے وعدہ پئی کریں دیاں، قیامت تک نام تیڑا علم جھکن دے سان، نام تیڑے بازو زمین تے آمن دے سان۔ حسین دی دیا دیا چاچا میں مشکی میں پماؤں، انہاں جنہاں کو لفظ یاد دن ستنا یاد دن، چاچا اپنا قد دیکھ، میری معصومیت دیکھ، تو قدر کارچہ میں مجلس اتھائی مکوے سی، میں مشکی میں پماؤں، میرے ہاتھ تیرے مونڈھا تک آندن، ادب دا سر جھکا کے آدھے میں تے کو آکھے جو تو ہاتھ اچھا کر، تو ہاتھ اتھائیں رکھ جھکن دے طریقے میں کو ماں سکھا چھوڑے،
ٹھٹا غیروں میں ڈوالا لے ہو ایڈا جھکے جھکدا جھکدا دوئیں ہاتھ سکینہ دے قدمہ تے رکھے نس حسین جت کھڑا ہا اتھوں حقا لئیے تیری وفات تو صدقے فرمائن مری دی میرے آمن تک میرے بھرا کو مشک نہ پواؤں میرا بابا پڑھتا رہندا آپ بابے دی حقل سن کے معصومہ ڈر گئی ایک کمبن لگ گئی عباس آدھے ڈر نہیں تے کو بابا کچھ نہیں آدھا ہن چپ نہ کر جی میں کو آکھائی بابے کو آکھ میں سکھدا نہ مر ونجا میں کو بابے کو اجازت گھن لے حال اکبر دا قاتل جیند ہے جی میں کو آکھائی اوہ بابے کو آکھ حسین خیمہ داخل تھے میری دی ڈر نہیں میں کو جھنک رکھتی ہے میں تو روک ہے ان دھی آلہ ہے ضرور کرے حسین آدھے میرے روکن نہ لیڈا ڈر گئی تے دیگر ویلے میرے قاتل دیاں جھنکاں کی ویسے ڈر نہیں میں کو ڈس میرے بھیرا کو مشک کیوں پئی پویں نہیں میں انتظار اچ پڑھتا کھڑا نہیں تا اتنی زامت کدا نہ دے وہاں آدھی بابا مجبوری ہے میری دھی کیڑی مجبوری بابا میرا بھیرا تس ہے آ خیمہ چلے گھوڑ میرے اصغر دیاں اکھاں نہیں کھل دیاں حسین آدھے میری دھی وط گال تیڑے تے مک گئی بھیرا صرف بھینی کو پیارے ہوں گے بھیراواں کو نہیں ہوں دے نا بابا بھیرا ہر کہیں کو ہکو جھیں پیارے ہوندن دی دا سر چم کے فرمائندن وقت سوچ کے ٹور تیڑا 6 مہینہ دے میرا 34 سالن دے متا اپنی دے باویں تے پھپیاں دے مان مکو منجن دے بابے دی گال سن کے چپ کر گئی حسین چپ معصومہ چپ بابا پڑھدا رہندا عباس ڈٹھا ہے چپ کر گئی ہے این دے بعد ہن سفارش کوئی نہیں آج بول جی میں معصومہ دے قدمہ تے ہاتھ رکھی پیا نا اتھائیں قدمہ تے ہاتھ رکھیا دے پیو دی دیاں گالی مک گئی ہوں میں نوکر کوئی اجازت ہے میں کوئی حج دی گال کراں حسین آدھے میری 30 سال دی حسرت ہے میں حسین دی تہجد دی نماز دی دعا ہے جو عباس میرے نال حج دیاں گالی کرے حکم کر آدھے مولا وقت میں کو دسا میری زندگی کتنے سال حسین فرمائندن 34 سال عباس آدھے 34 سالان دی زندگی تواری نوکری کتنا عرصہ حسین فرمائندن 30 سال عباس آدھے میں 30 سال تواری نوکری کیتی ہے کدہاں کوئی اجرت منگی ہے حسین فرمائندن آج تک نہیں منگی میری ہر چہرے تے نگاہ عباس آدھے آج منگا حسین آدھے تائیں بھی غریب سمجھے بھاویں میرا اکبر لے گئے میں ہاں تا حسین حکم کر کہ منگنی اگر تو آکھ جبرائیل دا تاج تیرے سر تے رکھاں فترہ سمانگوں پر دیواں فرشتہ لے پر لا کے آسمان تے اڑاواں قدمہ تے ہاتھ رکھ کے آدھے میں کو فرشتہ لے پران دی لوڑ نہیں
میڈا زندگی دا ایو سوال ہے دے سنگنا ہے تا میڈے اپنے ایہ دو پر ہک دھی دا صدقہ ایک پتر دا صدقہ کر کے یا میدان بھیج یا دعا منگ میں ہونے مروں کیا کہز بھائی یا اجازت دے یا دعا منگ میں مروں حسین آدھے وقت تیری موت منگ کے میں کیوں جیواں میں تو تیری آستے ودا جینا میرا ویر ان 9 لاکھ کوئی ایسا نہیں جیڑا میں کو نہ مارے مارنا ہر کہیں ہے پر عباس تے کو ڈسیندہ پیاں تیرے بعد اے ناوی مارنا میں آپے مارنا انہا لفظان دی قدر کیتی کرو اے دھرتی قدر نہ کرے ذکر دی قسم ہاں لکھ دے کوئی نہ ہی مرے میں آپے مارنا میرا ویر اگر میں ٹورنا ہوئے تو اوہلے ٹورا ہاں جڑا تے پہلے اجازت منگی ہے تے کو میں نہیں ٹورنا چاچے غلام باس نارے علیہ دلاؤس مولا درجات بلند کرے انہوں نے باس آدھے مولا وقت میں کو کہیں ٹورنے وہ بزرگ پڑھتا رہندا حسین آدھے اون ٹورنے جن تے کو ٹورن سکھائے تے کو بھی سکھائے تے تیرے آسرے تے آپ بھی ٹورن سکھی یہ گلہ ہوندیاں پہیاں ہیں جناب سیدہ عالیہ اس خیام وچ داخل ہوئے عباس آدھے میں نہیں آکھا سین تیرے بھیرا آکھا میں کو تساں ٹورنے علی دی دی تیرے حوصلے تو قربان عباس کھڑا آدھے موت دی اجازت تو آدھے بھیرا آکھا میں کو تساں ٹورنے میری سین آدھی حسین ہر کہیں کو تین ٹورے عباس کو میں کیوں ٹورنے حسین آدھے ہکا وجہ ہے تو اندی زامنے اے تیڑا زامنے عباس میں ٹورنے وقت مٹی تو اٹھی میلی وردی لہا جنگی وردی پا اشارے دا لفظ ان ڈھیر سارے تھی گئے ہو میں قدر گھنڑی ہے جنگی وردی پا باب علی علی زیرہ پا وانج جنگی ہتھیار چاہ حسین آدھے سارے نہیں میری آئی دی مجلس دائی ہو لفظہ سارے نہیں تیرے آنکھے تے ونجن دی اجازت جنگ لڑن دی نہیں فرمائنن ہکو نیدہ چاہ او بھی دفاع واسطے پنڈی بھٹیاں دے گردو نوال ہو میرا چاچا مرحوم سید نیاز حسین شاہ حلالے اے انہاں دیاں سترن میری ذاکری ہک پاسے میرے بزرگ دی یا ہک ستر ہک پاسے آج ملک پڑھ دے پہلی دفعہ ممبر تے انہاں پڑھی وہ پڑھ دے رہاں دے ہیں جڑا حسین آکے نا ہی کو نیدہ چاہ دفاع واسطے عباس ہتھے نیدہ چاہی کھڑا ہا ہتھیار سجیندہ کھڑا ہا دل چیہ حسرت رکھی کھڑا اجازت مل گئی ہے اکبر دے قاتل کوئی بدلہ گھنساں قاسم دے قاتل کوئی بدلہ گھنساں 9 لاکھ نہ لڑساں اللہ دے ناتے دیکھیں میری طرف میری بڑی اہم ستر ہے کو آیا نہ تھی ورنے میں بابا پڑھتا رہندا جوش دی وجہ تو اکھاں سرخ ہو گئی جدہ حسین کو لے سنے سنا جو ہکو نیدہ چاہ دفاع واسطے حسین ڈٹھے بھرا دی اکھاں سرخی تے ڈٹھے مرن تو پہلے مردے ہی کی خطیار چاہ کے حسین چاچا پڑھدا رہندا آپ باز دے گو آکے آدھے سارے پاس سوچ کے ماریں بدلے بھینی کو دے جتنا آج لڑسیں تو میدان اچ مرے سیں بدلے بازاراں چ دھیاں کو دے منے پوسے جیڑا نیدہ چاہی کھڑا وہی زمین تے ساٹھ چھوڑے
آدھے وہ ہاتھ نہ کٹوا چھوڑا جنہ دے بدلے علی دیاں دھیاں کو دیونے پھون میں 1000 دفعہ صدقے تھی وہاں میں لکھاں دفعہ صدقے تھی وہاں این گرمی دے وچ کربلا آلان دی تاس دا احساس کیتا کرو میرے نال ہی پانی موجود ہے پر کربلا آلان چکیں دے دکھ پڑا تا ممبر تے پیون دی جرات ہی نہیں ہوندی پابندی کوئی نہیں پاہمیں پیئی ہے منگئی صحیح تا کئی گھننا سن پر کی میں پیوان تو کو ڈس گیاں اے دریات واندھے کو دیکھ کے چپ کر کے والا ٹھٹے آلے حسین تو دیکھ کے آدھے مولا اگر ایک آلے بدلے علی دیاں دھیاں نے منن بدلے تیڑیاں دھیاں نے منن میری اکھاں تے پٹی باد میرے ہاتھ پچھوں تے باد گھین مانیو ماری بنے ساتھ دے خیمچ اکو وان کے آکشاں جاندے واسطے 9 لاکھ کٹھا کی تئی میں ہاتھ بدوئی کھنا جتنا مارنا نے میں کو مارن اکو کچھ نہ آکھیں میری نوکری چ کمی نو سی اپنے نصیب دا ہر بندہ آپ دی مدار ہے میں کو مارے نا او کو کچھ نہ آکھیں ہاں بھئی تک کہیں کو نہیں مارا ایڈے درداں والے لفظاں تو بعد جڑے چپ کر کے بیٹھے ہو انہاں او کو نہیں مارا ہاں جہندے زخم آج تک نہیں چھٹے زخماں کو زیادہ درد ہے سجاد کو آدھی مارن بے شک سجاد مرین دے ہین وات تانا دے کے آدھین کین گی یہی غازی ہون جڑے لفظ تمہیں مجلس شروع کی تھی میں گھنٹہ پڑھی کھنا تقریباً پڑھن دا وعدہ تیو کو جا چلو کتھا بلیں پہنچ گئے چلو میں مکا چھوڑا اچھا جڑے لفظ تمہیں مجلس شروع کی تھی وہ قریب آ گئے تو میں انہاں دے آون تک ایک وین چپڑ دا جڑے لفظ تمہیں مجلس شروع کی تھی وقت اوہی دورہنا سوکھی اجازت ملی بولو سوکھی اجازت ملی گھوڑے تے سوکھا چڑھے ہاں کئی دفعہ کوشش کی تھی اس گھوڑے تے چڑھنا پر اگے جڑا چڑھدا ہائی کو 5 شاگرد چڑھاونا نے عباس دی غربت دا اندازہ کر آج ہر پاسے ڈٹھس نظر کوئی نہیں آیا میرا بابا پڑھدا رہندا وقت میدان تو منہ کر کے آدھے کن گئے میرا اکبر جوان کن گئے میرا قاسم سیریاں والا جنہ قاسم دے نا حقل ماری اس تاریخ چپیا پڑھنا ایک ضعیف تے رنگین ہتھ جنہ ہتھاں تے قاسم دے خون دی مہندی لگی ہوئی کوچ چاہے آواز آن دیئے چڑھ سنگنے بھیڑ چڑھاوان رہی عباس آدھے بھیڑی کو نہیں شاگرداں کو صدم آواز آن دیئے میں بھی تیرے ایک شاگردی ماں عباس آدھے کہیں دی ماں ہے آدھیے میں قاسم دی ماں اے بی بی دی عزت عباس آدھے چھڑی قاسم دی نہیں تو میری بھی ماں ہے تو میرے مرشد حسین دی بھی ماں ہے اماں میں تو آپ کو نہیں صدا میں شاگردان دے نا حقل ماری ہے میری سین آدھی ہے میں کو تیری حقل دا نہیں پتہ میں کوئی ہو کچھ ہے میں قاسم دے ٹکڑا دو دے دی کھنی ہے پتہ نہیں تے کیڑے نا میرے پتر کو صدا ہے تے میرے پتر دا نا چاہے میرے قاسم دی لاش دا کوئی ٹکڑا کتھوں اٹھائے کوئی ٹکڑا کتھوں اٹھائے تے ہر ٹکڑے جو ہکا آواز آئی ہے میرے چاچے دا اوکھا ویلے اے ہون رنے ہو جی میں روان دا حق بن
अम्मा मेरा चाचा घोड़े ते नहीं चढ़ सकता, सौखा चढ़े घोड़े ते, इजाजत का सबब बनी थी, भतरीजियां दिया होंदियां ना, इजाजत दी बहन, चढ़ाया भरजई, अदादार वास्ते लफ्ज काफी है, चढ़ाया भरजई लहाया उम्मत। दरिया दे किनारे तो टुराए, 4 या 5 मिनट में आप ही थका खड़ा, तबीयत इतनी ठीक नहीं। नित सुनते रहते हो जो कब्जा हटा है, मेरो देखो डा बंदा दई कब्जा होवे कदा बगैर लड़े नहीं हटदा। मेरो देख भाई छोड़ दे, चल वैसी तो चल वैसी, नहीं तो मैं को परवाह नहीं। मैं आखे डा बंदा दई कब्जा होवे, जंग कीते बगैर कब्जा नहीं हटदा। कुरान घिना मैं सर ते रखदा, लड़ा नहीं। उम्मुल बनीन दे बचड़े दा रोब इतना आंदे कुदे के आप हट गए। मैं आखा अब्बास दा रोब इतना आंदे कुदे के आप हट गए। दरिया दे किनारे त्या घोड़े को रोकस, मशक भरीस। मेरा दादा पढ़दा रहा अब्बास दिलान दी हिक्का वजह भरीस पहुंची नहीं। पिछा वलदा पिया उमर इब्ने साद फौजां च घोड़ा भजाए। घबराओ नहीं, लड़न वास्ते नहीं आया, हाथ बधवई वदाए। पानी खैमा तक पहुंच गया, जीती हुई जंग हार वैसो तेरा दिल लेता है करे करबला दी कसम। 9 लाख वदा मरेंदे, कहे को कुछ नहीं आदा, मत मैं कहे को मारा कोई कुछ मारे। कहे के वेले खैमा दो मुंह करके आदे, मैं तो कहे को कुछ ना आदा, शाला तक को कोई न मारे। है करना आदे, मैं तो कहे को कुछ ना आदा, शाला तेरा पर्दा बच पोवे। आदे मैं तो कहे को कुछ ना आदा, शाला तक को कोई न मारे। 9 लाख वदा मरेंदे। पहले सजा बाजू हिकमत माला वैन पढ़ा चा, जिंदगी का नहीं पता। जेड़े वैन वास्ते अक्सर मोमिन हुक्म करें। आज जमाना पढ़दा है सब तू पहले चाचे आशिक कयामत पढ़ा, मालिक दर्जात बुलंद कर। वाजिब समझ के ना चलना, जो एडी सोनी जिक्र सिलसिला जो सालां दे साल कर गए, मोमिन दुआ कर छोड़े, उन्हां दे हक की दुआ कर छोड़े। सजा बाजू कलम होया दे मासूमां दी वेल, खब्बा बाजू कलम दे असगर दी वेल। इनू मंजर 9 लाख वदा मरेंदे। उन्नू जे टोरा हा हुआ प्यू दे कोला क्या दिए, बाबा चाचा दिखा है आप करें हुण मिन्नत न करे सा। सैयदा दे भेजाई भी देख नहीं, ए मेरी जुरत ते बर्दाश्त नहीं करना।
بابا جیڑے رنگ چے دکھا ماں دے خالی ولن دا واسطے خالی نہ ولا حسین دھی کچھ آئے معصوم ڈٹھا ای مونڈے چرات ای مونڈے چرات دے دی کھڑی آئی حرمل تیر مارے سجیا کھچ لگا پیو دی ڈاری چم کے آدھیا میڈا مرن دے اپنا بچہ سیادہ دے تیر کی تھی آئی ہون کمار درد سیادہ دے میرے بھرا دی مظلومیت دی گواہ بن آدھی بابا تو نے سڑیں دا تا میں سڑیں نہیں سیادہ دے کیویں سڑے سے آدھی حتیٰ تے بلند کر جڑے اچھے اچھے علم لیندے ہو حسین حتیٰ تے بلند کیتا ہے معصومہ ڈٹھا ہے چاچا نظر نہیں آندا علم نظر آئیس علم دا دیکھ کے اشارہ کر کے آدھیا ایک واری خیمے آ چاچا ہاتھ رکھنا سرتے ایک واری خیمے آ چاچا آدھیا چاچا تیری قسم سادہ کوئی نہیں تیرے سوا چاچا پانی نہیں ملتا تاؤ جانے پانی نہیں ملتا تاؤ جانے اچھا منیے رب دی رضا چاچا چاچے دے علم دو کھڑی دے دی چاچے دے علم دو کھڑی دے دی آدھی چاچا ایک وین پڑھنا کہ نہیں پڑھا چلو پڑھ چھنے نا علم دو دیکھ کے آدھی جیندہ نوکر آپ سدیندہ ہے نہ ہاتھ قدمہ تو چیندہ ہے کھڑی دے دھیے تیدارا چاچا سید میں ہکو وین کرے سا ہکو وین کرے سا میں تو آدھے انتظار اس گھنٹے تو زیادہ پڑی کھنا ان میں دو دیکھ مجلس جڑا آندے مقصد روان آندے میں تھک کے نہیں پڑا تھک کے سن سے میں غازی کو شکایت کرے سا دیکھ میں دی طرف میں آکھا جڑا مجلس چاندے مقصد روان آندے کوئی اپاس تے بادواں کو روندہ ہے کوئی اکبر دی جوانی کو روندہ ہے پھیر ہونے جڑے برکے کو رونے چاہتے دے علم دا دیکھ کے آدھیے آنا تری اپنی مرضی جیندے شرم تو سو رجنا چڑھدا ہو جیندے شرم تو سو رجنا چڑھدا او کھڑی آئی باج ردا جی حضرت مومنین بابا جی سید اقبال حسین شاہ صاحب ممبر پہ پہنچ گئے ہیں وہ خطاب فرمائیں گے جلدی سے اعلان سماعت فرما لیں 4 جون اسی بارگاہ میں سالانہ مجلس عزا ہے ٹھیک 10 بجے بابا جی سید سجاد حیدر